انہوں پکڑ کے اپنے نال لے جاؤ. تو مطلب یہی سرکار دی حدیث دا ہویا کہ نمازی بھی نمازیاں دی شفاعت کرنگے. اللہ اکبر اللہ اکبر. نمازی بھی نمازیاں دی شفاعت فرمانگے. اللہ رب العزت نے تے اس قدر شانہ عطا فرمائیاں نے. آؤ ذرا سنو. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ, سبحان اللہ تے اچھی سی نا جی. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے وضو فرمایا, چہرے تے پانی سٹیا نا, وضو فرمایا. جب وضو فرمایا نا تو آپ دی داڑھی مبارک دا وال نا وضو کرن نال وہ ٹوٹ گیا یا پٹی گیا یا پہلے پٹیا سی تھلے آ گیا. وضو فرمایا نا ان کر کے وال ٹوٹ گیا, تھلے آیا, ہوا نے انہوں اڑایا, قریب قبرستان سی, اتھے چلا گیا ہوا نل. علماء کرام فرماتے ہیں کہ رب کعبہ نے اس ایک وال دے صدقے پورے قبرستان تو عذاب ہی چک لیا. جس دے وال دی ایک قدر ہے, جس دے وال دی ایک قدر ہے, اس دی اپنی کنی قدر ہونی ہے. سبحان اللہ. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری, نعرہ غوثیہ, نعرہ تحقیق, شان مصطفیٰ, عظمت مصطفیٰ, شان صحابہ. جس دے وال دی ایک قدر ہے, اللہ اکبر. اس دی ذات دی کی قدر ہوئے گی. سبحان اللہ. سبحان تو پھر اے مرید دا عالم ہے, یہ مرید دی انی شان ہے, پھر پیر دی شان کنی ہونی ہے. اللہ. اللہ اکبر اللہ اکبر. پھر کہنا پے گا نا, نہیں جاندا سبحان اللہ. سبحان اللہ. بھئی نہیں جاندا زمانہ عظمت صدیق دے. سبحان اللہ اچھی بندی سی نا اتنے جی. بھئی نہیں جاندا زمانہ عظمت صدیق دے. نہیں جاندا عظمت صدیق دے. نہیں جاندا زمانہ عظمت صدیق دی. پوچھو رسول پاک تو قیمت صدیق دے. پوچھو رسول پاک تو قیمت صدیق دے. حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے, ایک رات بڑی چاننی رات, بڑی خوبصورت رات ہے. امام الانبیاء مازاق دے کاجل والے و دہا دے مکھڑے والے و لیل دیاں زلفاں والے تشریف فرمانے. میں موقع غنیمت جان کے حضرت عائشہ فرما دیا نے, میں عرض کرنیاں سونیاں مازاق دے کاجل والے و دہا دے مکھڑے والے و لیل دیاں زلفاں والے, اے جنہیں آسمان دے ستارے نے انیاں بھی نیکیاں کسے دیاں ہیں کہ نہیں. میرے مصطفیٰ نے فرمایا ہاں ہاں عائشہ, ہاں ہاں عائشہ, اے جن اسمان دے ستارے پہ چمک دینے انیاں بھی ایک میرے غلام دیاں نیکیاں ہیں نے. حضرت عائشہ فرما دیا نے, پھر میں پوچھیا سونیاں مازاق دے کاجل والے
والضحا دے مکھڑے والیا انیاں جنیاں آسمان دے ستارے نے کندیاں نیکیاں نے میرے نبی نے فرمایا نہیں عائشہ اے میرے مصطفیٰ نے فرمایا عائشہ میرے جڑے غلام نے انہاں غلاماں وچ غلام میرا عمر فاروق ہے جنیاں عمر فاروق دیاں نیکیاں جنیاں آسمان دے ستارے نے انیاں عمر فاروق دیاں نیکیاں نے عمر فاروق دیا انیاں نیکیاں نے حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آپ عرض کر دیا نے سونیاں میں تے سوچ دی پیسہ انیاں نیکیاں میرے ابا حضور دیا انیاں نے میرے مصطفیٰ نے فرمایا عائشہ کی پہ کرنی ہے عمر دی پوری زندگی دیا نیکیاں ایک پاسے تیرے ابا حضور دی نیکی غار والی ایک پاسے عمر دیاں پوری عمر دیاں نیکیاں ایک پاسے ابو بکر صدیق دی غار والی نیکی ایک پاسے ابو بکر صدیق دا دل یہی کردہ سی النظرو الی وجہ رسول اللہ ابو بکر صدیق دیاں اکھا ہون چہرہ مصطفیٰ ہوئے ابو بکر صدیق دیا اکھا ہوڑ ہر ویلے چہرہ مصطفیٰ ابو بکر صدیق ویندہ ہی رہے اللہ اکبر غار والی نیکی وہ غار والی نیکی جتھے 3 راتاں ابو بکر صدیق سرکار دا سر انور گودی چ لے کے چہرہ مصطفیٰ نو ویندہ ہی رہے چہرہ مصطفیٰ نو ویندہ ہی رہے اللہ اکبر سلطان العارفین حضرت سلطان باو رحمت اللہ علیہ نقشہ کھچیا ریا کو تمہیں پیش کر چڑھا آپ فرماتے نے اے تن میرا اے چشے ماہوے تے میں سونا ویکھنا اے رجاں ہو لکھ چشمے اکی کھولا اکے کجاں ہو اتنا ڈٹھیاں مینوں سبار نہ آوے میں ہور کتے ولی اے بجاں ہوں سونے دا او دیدار ہے باہو مینوں لکھی کروڑا حجاں سرکار نو ٹک ٹکی لا کے وکھیا ایک ایک نظر اچھے اچھا تو انہوں گل سمجھ نہیں آنی حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ ساری رات عبادت فرما دیا رہی ہیں اللہ رب العزت حضرت فاطمہ دا صدقہ اج دے دورے تے جنیاں خواتینی اللہ تعالیٰ انہوں نے اسی طرح شوق عطا فرمائے ساری رات عبادت فرما دیا رہی ہیں صبح سویرے نماز فجر دی پڑھ کے تے سو گئی ہیں سورج مدینے وچ ہوا چلی حضرت فاطمہ دا کوئی تھوڑے جے وال ننگے ہوئے دوپٹہ اتر گیا سورج شرم دا مارا چڑھدا ہی نہیں سورج شرم دا مارا چڑھدا ہی نہیں بندہ سوچ تو سکتا ہے نا کہ جنہ دا سورج اتنا حیا کردا ہے
تے جن نے سرکار دا کلمہ پڑھیا ہوندا کوئی حق نہیں ہے۔ صحابہ کرام نماز فجر دی پڑھ کے تسبیحات پڑھن رہے نے، سورج نکلن دا نا نہیں رہندا، کافی ٹائم گزر گیا، عرض کیا مازاق دے کاجل والے سورج نہیں نکلدا پیا، سرکار نے فرمایا جے نہیں نکلنا، عرض کی یا رسول اللہ وجہ، فرمایا میری بیٹی فاطمہ ساری رات اللہ دی عبادت فرما دیا رہی نہیں، فجر لے نماز پڑھ کے سو گئی نہیں، ہوا چلی ہے مٹھی مٹھی، دوپٹہ تھوڑا جو اترا ہے، وال ننگے ہو رہے ہیں، سورج چڑھدا نہیں اور چڑھنا بھی نہیں۔ اگر تسی ویکھنا چاہتے ہو تو پھر چند صحابہ علی پاک کو جاؤ، او جا کے گھر وچ حضرت فاطمہ نو بیدار کریں، او دوپٹہ درست فرمان سورج نکل آئے گا۔ وہ چند صحابہ گئے، جا کے دسیا، علی پاک نے بیدار فرمایا، انہوں نے دوپٹہ درست فرمایا، سورج نکل آیا۔ جب سورج نکل آیا نا تو سرکار علیہ السلام رم کے دھیرے دھیرے ہولے ہولے، تسی نہ بولنا کدی سبحان اللہ، سبحان اللہ تو اچھی بنتی ہے نا۔ امام الانبیاء مازاق دے کاجل والے ودہا دے مکڑے والے واللیل دیاں زلفاں والے، دھیرے دھیرے ہولے ہولے رم کے چل دے حضرت علی دے گھر حضرت فاطمہ دے کول آئے۔ میرے مصطفیٰ نے فرمایا بیٹی فاطمہ ساری رات عبادت نہ کیتی کر، ساری رات عبادت نہ کیتی کر، میں تینوں سوکھا جیا طریقہ دس دینا۔ عرض کیتی ابا حضور ارشاد فرماؤ۔ میرے مصطفیٰ نے فرمایا فرماندہ ہے تین واری قرآن شریف پڑھیے، رب کعبہ پورے قرآن دا ثواب عطا فرماندا ہے۔ حضرت علی پاک کول تشریف فرمانے، عرض کیتی مازاق دے کاجل والے آ، ودہا دے مکھڑے والے آ، واللیل دیاں زلفاں والے آ، اجازت ہوئے تے میں بھی کچھ عرض کر دواں۔ میرے مصطفیٰ نے فرمایا بول علی بول کی گلے۔ حضرت علی فرماتے نے سونیا اے تے بڑا چر لگنا ہے، بڑی دیر لگ جانی ہے، تین واری کول پڑھ دیاں میں سوکھا کم نہ دس دیاں۔ میرے مصطفیٰ نے فرمایا علی بول۔ عرض کیتی مازاق دے کاجل والیا، انج کر کے جیڑا تین واری رکھ مصطفیٰ تے ویکھے رب کعبہ انہوں قرآن پڑھن دا ثواب عطا فرماندا ہے۔ اے جڑا تین واری سرکار دے رخ انور نو ویکھے رب کعبہ قرآن پڑھن دا ثواب عطا فرماندا ہے۔ کتنی واری؟ وہ کتنے خوش نصیب صحابہ نے جڑے سرکار نو ویندے ہی رہندے سن۔ اچھا کدی اس حدیث تے غور کیتا جی کہ ایک واری ماں نو ویکھیے پیو نو ویکھیے رب کعبہ حج دا ثواب عطا فرماندا ہے؟ اس حدیث تے کدی غور کیتا ہے؟ اے مکان تے لکھ دینا اے میری ماں دی دعا ہے، مکان تے لکھ دینا، پٹی لا دینا میرے باپ دی دعا ہے، موٹر سائیکل دی پچھلی سیٹ تے لکھ لینا اے میری ماں دی دعا ہے۔ تے ماں نو بھاویں کدی پوچھیا جے رب کار دے تے کار تے لکھا ہے فرنٹ شیشے تے اے میری ماں دی دعا ہے۔ اللہ اکبر اللہ اکبر، پریکٹیکل کرنا چاہیے۔ یہ صرف لکھان نال نہیں کہ پچھلی بتی تے اگلی بتی تے مکان دے تے وہ پلیٹ لا چڑی اندر تے لکھا لیا، نہیں۔ ماں دی خدمت کر تینوں پلیٹا لکھال دی ضرورت ہی نہیں ہے، خود بخود انہاں دے دل چوں نکلے گی، جا پتر ہے تینوں ستے ہی خیرانے۔ تے گل پہ عرض کردا سا جیڑا ماں نو ویکھے پیو نو ویکھے رب کعبہ ایک نظر ہے انہوں کامل حج دا ثواب عطا فرماندا ہے، تے جیڑا مصطفیٰ نو ویکھے رب کعبہ انہوں کتنا ثواب عطا فرماندا ہوئے گا۔ علی پاک نے تے فرمایا نا کہ تین واری ویکھے تے انہوں قرآن پڑھن دا ثواب عطا فرماندا ہے۔ تے جنہیں غار وچ
3 راتاں میرے مصطفیٰ دے رخ انور تو نظر ہی نہیں ہٹائیے، رخ انور تو نظر نہیں ہٹائی۔ جے تواڈا شوق ہے تو میں کچھ پڑھ چھڑا، ناراض تے نہیں؟ سبحان اللہ، نال پڑھو گے، کوشش کرنا۔ ایکیویں مکھڑے تو نظر ہٹاواں، کیویں مکھڑے تو نظر ہٹاواں، کیویں مکھڑے تو نظر ہٹاواں، تے تیرے وچوں رب دسدا، کیویں مکھڑے تو ہٹاواں، کیویں مکھڑے تو نظر ہٹاواں، تے تیرے وچوں رب دسدا، جی کردا سونیا مازاق دے کاجل والے آ ودوہا دے مکھڑے والے آ، جی کردا میں تینوں ویکھی جاواں، جی کردا جی کردا میں تینوں ویکھی جاواں، تے تیرے وچوں رب دسدا، جی کردا میں تینوں ویکھی جاواں، جی کردا میں تینوں ویکھی جاواں، تے تیرے وچوں رب دسدا، پانی چھنے وچوں کاں پیتا، سبحان اللہ، پانی چھنے وچوں کاں پیتا، سبحان اللہ، تیرے وچوں رب دسیا تینوں سجدہ میں، تیرے وچوں رب دسیا تینوں سجدہ میں تاں کیتا، کیویں مکھڑے تو نظر ہٹاواں، جی کیویں مکھڑے تو نظر ہٹاواں، تے تیرے وچوں رب دسیا۔ میرے مصطفیٰ نے فرمایا من رانی فقد رائی الحق، جن نے مینوں ویکھیا انہیں رب نو ویکھیا، جن نے مینوں ویکھیا انہیں، بول ایک باری ٹلا کے، جن نے مینوں ویکھیا انہیں رب نو ویکھیا۔ اے پتہ لگیا غار، وہ جڑی پہاڑ دے اندر غار ہے، اس غار دے اندر ایک گودیے ابو بکر صدیق چہرہ مصطفیٰ سر انور محمد عربی صلی اللہ علیہ وسلم دا ہے، سرکار نے ابو بکر صدیق دی گودی وچ سر رکھیا ہے۔ 3 راتاں تے 3 دن ابو بکر میرے نبی دا چہرہ ہی ویندے رہنے، چہرہ تے نبی دا ہے۔ میرے مصطفیٰ نے فرمایا جن نے مینوں ویکھیا انہیں، تے 3 دن پھر ابو بکر صدیق کنوں ویندے رہے؟ مطلب کی نکلیا، کنوں ویندے رہے؟ سبحان اللہ، اللہ اکبر، اللہ اکبر۔ میں تھوڑا جی بیک آڑا چاہنا، نہیں جان سبحان اللہ، نہیں جاندا، شعر پڑھ کے تقریر ختم ہو گئی میری، بھائی نہیں جاندا زمانہ عظمت صدیق دی، ایک باری سارے مل کے پڑھ لو، وہ نہیں جاندا، بھائی نہیں جاندا زمانہ عظمت صدیق دے، اے سب کچھ نثار کیتا، اے چھڑے سوئی بھی نہیں، اسلام نو جدو وی پئی ضرورت صدیق دے، اسلام نو جدو وی پئی ضرورت صدیق دے۔ بڑا قابل توجہ شعر ہے۔ اے فرشتے بھی رش کی دوستا
کر دے تے ہون گے کیوں غار وچ او ویکھ کے سنگت صدیق دے غار وچ او ویکھ کے سنگت آخری شعر سن لو سبحان اللہ سبحان اللہ ماشاءاللہ وہ کیسا سما ہوئے گا کہ سرکار دی برات چڑھی ہونی ہے سبحان اللہ اور ابو بکر صدیق دے گھر ڈکی ہونی ہے اللہ اکبر شہر نے اپنا تخیل سمجھایا خیال سمجھایا بڑا آسان ہے آپ فرماتے ہیں عرشاں دا لاڑا ڈکی آئے ویڑے صدیق دے سبحان اللہ عرشاں دا لاڑا ڈکی آئے ویڑے صدیق دے کہن دے فرش تے ہون گے قسمت صدیق دے کہن دے فرش تے ہون گے قسمت صدیق دے بھئی نہیں جاندہ زمانہ عظمت صدیق دے پچھو رسول پاک تو قیمت اللہ برکت عطا فرمائے بازو سبحان اللہ